جی السلام علیکم، امید ہے جناب تساں ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو، طبیعتاں صحتاں ٹھیک ہوسن۔ ایہہ رویہ PTI آلیاں نوں اپناونا چاہیدا اے 9 فروری نوں، 10 فروری نوں، جیہڑا ایہہ ہن اپنا رہے ہن چھ ججز دے معاملے دے وچ۔ تے ہن وی بہترین کم اے جے، ہن وی آ گئے۔ ٹھیک اے، تھوڑی دیر نال آئن، لیکن درست آئن تے اسے رویے تے رہون۔ تے جیہڑے انہاں دے مطالبے ہن کہ چیف جسٹس ہائی کورٹ اسلام آباد تے چیف جسٹس سپریم کورٹ صاحب ہوراں ایہہ دوویں استعفے دیون تے گھر ونجن، کیونکہ انہاں دے اپنے ذاتی معاملے ہوون تاں او فل کورٹ ہی بن ویندے ہن۔ تے انہاں یوٹیوبراں تے جنہاں دے اُتے پابندی لیندا، انہاں دے کول ایہہ پریس کانفرنس ہی کریندا کھلوتا ہوندا ہے قاضی فائز عیسیٰ۔ جداں ڈپٹی کمشنر والا مسئلہ بنے تے ڈپٹی کمشنر آکھے جو ایہہ الیکشن دی دھاندلی دے وچ قاضی فائز عیسیٰ وی ملوث ہے تے او دوسرا الیکشن کمیشن وی ملوث ہے۔ تے ایہدے وچ شک تاں ہے کوئی نہ، جیہڑے انہاں دے کم رہے ہن، جیہڑے انہاں دے کرتوت رہے ہن، ایہدے وچ تاں کسے گل دا شک ہے وی کوئی نہ جو ایہہ ملوث نئیں۔ بہرحال، اوہدے وچ قاضی صاحب ہوراں کیویں وڈا ایکشن لیا وا، تو ہک آڈیو والا مسئلہ بنے، ہک جسٹس صاحب ہوراں دا، مظاہر نقوی صاحب ہوراں دا، اس دے معاملے دے وچ جناب انہاں کیویں فل کورٹ بنایا۔ تے ہن اتھے جس لے چھ ججز نے خط لکھیا، پہلے تے انہاں اونج وی گل بات کیتی قاضی فائز عیسیٰ نال، عطا بندیال نال، عامر فاروق نال، لیکن او کوئی ایکشن نہ ہویا۔ وت انہاں ہن خط لکھیا تے ہن انہاں دے پیر سڑن لگ گئے۔ تے ہن جناب پیر تے انہاں دے کوئی نہ سڑے، لیکن وچوں سڑے ہوئے، صرف اتوں ہک معاملے نوں دباون واسطے نا ایہہ سارا کجھ، لیکن وچوں انہاں دے پیر بالکل سڑے ہوئے۔ تے ہن وت ایہہ جناب فل کورٹ بناون دے بجائے ہک ریٹائر جج، یعنی حاضر جج، سروس نوں انصاف چاہیدا ہے تے اوہدے واسطے انہاں نوں ریٹائر جج چاہیدا جیہڑا انہاں نوں ایہہ انصاف دیسی۔ ایہدے واسطے ہن جیہڑا انہاں یعنی PTI والے رویہ اپنایا، بہت ہی زبردست اپنائے نے۔ ایہہ حق وی انہاں دا بندا، انہاں دے کول استعفے لون، جیہڑے 2، 2.5 سالاں توں پاکستان دے وچ غیر آئینی تے ایہہ سارا جیہڑی کجھ کم ہو رہی ہے، بنانا ریپبلک بنے ہویا، او صرف انہاں دی وجہ توں بنے ہوئے، انہاں دے کالے کرتوتاں دی وجہ توں بنے ہوئے، انہاں دے عدالتاں دے وچ عمران خان گرفتار ہوندے پئے۔ تے جیہڑے PTI والے وچ ایہہ چاہندے ہن کہ معاملہ اتھاں ہی کوئی رک ونجے تے انہاں نال اساں نہ کڈھوائیے تے ساڈے خلاف فیصلے دسن، کوئی ہک فیصلہ دسن جیہڑا انہاں دے حق وچ آیا ہویا۔ اتھوں دیہاڑی دیہاڑی انہاں نوں زد و کوب کیتا ویندا تے انہاں PTI والیاں دے وچ بندے بیٹھے ہن جیہڑے ایہہ سارا کجھ کریندے پن۔ بہرحال، صحیح بیان دتے نے، صحیح آکھے نے عامر چیف جسٹس دے بارے وی کہ ایہہ استعفیٰ دیوے، دوسرے عامر فاروق دے بارے آکھے نے کہ ایہہ ٹاؤٹ ہے، بالکل صحیح آکھے نے۔ تے دب کے رکھن تے دیہاڑی دیہاڑی نوں کم چا کے رکھن، تاں ایہہ کوئی ٹھڈے ہوسن تے تاں کوئی قانون دے مطابق وی فیصلے ہوسن تے PTI نوں وی ریلیف ملسی، نہیں تے دیہاڑی دیہاڑی انہاں تہاڈے نال انج ہی کرنا جیویں پہلے کریندے آندے۔